أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي حسبك الله میرے تیرے ملک اندر نا ایک تتی ہوا چل دی ہوئی نظر آن دی ایکو ذرا مناسب ہی زیادہ نہیں کہ اے جی نعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نہیں پڑھ دے آؤ تو آنو اج نعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سنائیے زبان تے اے خوشا صلی علی ایک کس دا نام آیا لباں تے کھنڈ پیندی گئی جدوں نیڑے اے جام آیا اوناں دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سن نعت اپنے کولو نہیں قرآن دی آیت دا ترجمہ ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اے دا ترجمہ اے بنے گا کہ انہاں دے آن تو پہلے اندھیرے ہی اندھیرے سان جدوں تشریف لے آئے ہوئے ہر سو سویرے سان گیاں ظلمت دیاں راتاں جدوں ماہ تمام آیا لباں تے کھنڈ پیندی گئی جدوں نیڑے اے جام آیا اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم صلی علی حمد سنا اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعدا امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد رسول اللہ بھئی صحیح طریقے نال مطلب تھوڑی بہت ہلکی پھلکی جڑی سردی لگ دیئے نا گرمی اینی ہو جانی چاہی دیئے کہ محسوس نہ ہوئے جناب محمد جذبات گرم اندینے جناب محمد ماشاءاللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ماستے میرے پیارے پیارے بھائیو عزیز ساتھیو محسن دوستو اور بزرگو اور سننے والی عزتہ مالی روحانی قابل صد احترام ماو معززات بہنوں اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڑھا تبلیغی اور اصلاحی پروگرام سجانا میرے اساتذہ اکرام دی محنت فرمانا میرے بھائیاں دا
تشریف لے آنا اور اسا گناہگاراں دا بیان کرنا اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے. نعت ادا مانا صفت بندا ہے تعریف بندا ہے لیکن جو قرآن و سنت دے عین مطابق ہووے انہوں نعت مصطفیٰ کیا جاندا ہے. شان بیان ہوئے پیارے پاک پیغمبر دی لیکن قرآن و سنت دے عین مطابق ہوئے نہ زیادہ بڑھائی جاوے غلو کیتا جاوے نہ او دے اندر کمی کیتی جاوے. آؤ تو انو سناما نعت مصطفیٰ اللہ دا قرآن. قرآن سننے تے کی آکھنا بھلا. میرا پہلا خطاب ہے یار پہلے مولانا زاہد صاحب تو انو کافی بیدار کرن دی کوشش کیتی ہے تے اساتذہ کرام دا بعد اندر بیان ہوئے گا. پہلے تھوڑا جا ہلا جلا لاما تو انو بھئی سبحان اللہ کہنا ہے نا جدو قرآن پڑھا گا تے کی آکھو گے تے پیارے پاک پیغمبر دا نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام آوے تے درود پاک پڑھنا ہے. توجہ دینال انہماک دینال اللہ دا قرآن فرمایا اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ فرما دینے میرے پاک پیغمبر اللہ اللہ سونے اسی تو آڑے درود دا حکم دے چھوڑے آئے میرے فضیلت و شیخ میرے استاد محترم قاری محمد یعقوب صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالی دامت برکاتہ ملعالی آئے جناب روض رسول تے کھڑے ہو کر کے پیارے نبی جی تے درود بھیج دینے تے اے نہ سمجھنا حضور مخاطب کی تینا شار اندر نانا میرے ویر انج سمجھو جویں مختلف مقامات تے پیارے پاک پیغمبر تے جناب صحابہ کرام اصحاب رسول اللہ درود بھیج دے سن ان درود پاک دا ترجمہ میرے شیخ نے اس طرح کی تے روضہ رسول تے کھڑے ہو کر کے فرما دینے بھیجا آپ تے درود تے سلام سونے آیا بن کے تو رب دا انعام سونے بھیجا آپ تے درود تے سلام سونے آئے حسن تیرے دی سونے آئے مثال کوئی نہ حسن تیرے دی سونے آئے مثال کوئی نہ وچ دنیا دے تیرے جے آلال کوئی نہ شہد لالو ود تیرا نام سونے آئے بھیجا آپ تے درود تے سلام سونے آن جد نالو اچھا گئے مقام میرے پیر دا. اللہ اکبر صرف ایک جاگے نالو نہیں اے کوئی تے میں نعت مصطفیٰ سنانا چاہنا ہے. اللہ کریم نے چورا جہان اندر محفل نعت مصطفیٰ سجائیے عالم ارواح اندر روحاں نبیاں دیاں روحاں نو اکٹھا فرمایا ہے. اللہ اللہ ہن نعت مصطفیٰ تے نعت خان میرا خدا ہے سامعین انبیاء نے اللہ دا قرآن بولے آئے فرمایا ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به وتنصرنه. اللہ فرما دینے او
میرے نبیو جدو میرا پاک محمد آ جاوے ادو سونے محمد دی نات دی دھوم پا دیونی ہے اپنی نبوتا بند کر دینیاں نے ہن آخری نبی پیارے عیسیٰ علیہ السلام میرے نبی جی تو پہلے آخری نبی پیارے عیسیٰ اپنی قوم اندر اے محفل نات مصطفیٰ سجائے نے فرما دے نے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد پیارے عیسیٰ فرماندے نے میرے بعد ایک رسول ایک اللہ دا برگزیدہ پیغمبر آئے گا جیدا نام جناب احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم آؤ تو انوڑ قبر اندر لے چلیے عالم برزخ اندر اللہ اللہ عالم برزخ دی سیر کروائیے ایتھے کیویں محفل نعت مصطفیٰ ہے او سالو آکھ دے او نعت مصطفیٰ نہیں پڑھ دے میرا تے وجدان بول دے کہ جدو تک قبر اندر میت نعت مصطفیٰ نہیں سنائے گی او دو تائیں نجات نہیں پائے گی جدو تک قبر اندر میت نعت مصطفیٰ نہیں سنائے گی او دو تک نجات نہیں پائے گی ادھر فرشتہ پوچھن والا پوچھے گا سنن ابی داؤد دی روایت ہے فرشتہ کہے گا رجل تیرا اس بندے دے بارے کی خیال ہے ایتھے دو باتاں یاد رکھن والیاں نے پہلی بات کہ جو حاضر رجل دے اندر حاضر آیا ہے اے بعید دا اشارہ ہے اشارہ بعید ہے اللہ اللہ اور دوسری بات یاد رکھو کہ عقیدہ صاف کر لو آکھیا جاندہ ہے قبر اندر سونے نبی جی نو پیش فرمایا جائے گا ہے یا سونے نبی جی دی شبی پیش کیتی جائے گی نانا میرے ویر پیارے پاک پیغمبر قبر اندر نہیں آنگے بلکہ صحیح سند دنال سنن ابی داؤد اندر روایت موجود ہے اللہ دے پیارے نبی جی نے فرمایا ہے ما ذر رجل الذی بعث فیکم جو تواڈے اندر مبعوث فرمایا گیا ہے اس نبی دے بارے اس بندے دے بارے تواڈا کی خیال ہے ہن میت نعت پڑھے گی میت میرے نبی جی دی رسالت دی گواہی دے گی اگر نعت نہیں تے نجات نہیں میت بولے گی ہوا رسول اللہ کہے گی اللہ دے رسول سر اللہ اکبر اللہ اللہ ان عالم آخرت اندر یہ لوگ مارے مارے پھر رہے ہوں گے کہیں گے ہائے دعائی دعائی اللہ دی پناہ پیارے نبیو اللہ دے پاک پیغمبرو ساڑی اللہ دے حضور سفارش فرما دے ہو ہر نبی ہاتھ اٹھا لے گا کہے گا میرے کلو فلاں غلطی ہوئی میرے کلو فلاں گناہ ہویا ہے اللہ اکبر اللہ اللہ الغرض پیارے عیسیٰ علیہ السلام فرمان گے اذہبوا الی محمد صلی اللہ علیہ وسلم سنے محمد دی طرف جاؤ اے ہن لوگ نعت مصطفیٰ کہن گے میں اے ہوئی تے ثابت کرنا چاہنا ہے صحیح البخاری دی روایت لوگ نعت مصطفیٰ اندر کہن گے یا محمد آنت رسول اللہ و خاتم الانبیاء قد غفر اللہ لکا ما تقدم من ذنبک و ما تاخر اشفع لنا
اشفع لنا اشفع لنا اللہ دے رسول تسی اللہ دے رسولو تسی جناب ختم نبوت دے تاج والے توانو اللہ نے معاف فرما چھوڑے اے پیارے پاک پیغمبر ساڈی سفارش فرما دیو الغرض میرے نبی جی سفارش فرمان گے پھر میرا مسئلہ بھی ثابت ہویا کہ جگ لالو اچا ہے مقام میرے پیر دا جگ نالو سب نالو جگ نالو سب نالو اچا ہے مقام میرے پیر دا سونا اخلاق جاوے سینیاں نو چیر دا شش میٹھے شربت تو ود تیرا جام سونیا بھیجا آپ تے درود تے سلام سونے آئے کیسا اخلاق میرے ویرے بات یاد رکھ لو کہ سونے دی صفات جئی کسے دی صفات نہیں سونے دی نعت جئی کسے دی نعت نہیں اللہ دا قرآن پڑھئے فرمایا ہوا انکا لعلا خلق عظیم آخر تک آواز آنی چاہی دی اللہ دا قرآن سن کر کے اللہ کریم نے فرمایا ہے اب دیکھو نہ سونے دیاں کیسیاں صفتاں کیسیاں نعت ہیں اللہ کریم نے فرمایا ہے آخری ایک دو باتاں بیان کر کے اپنی بات نے اختتام تے لے آئیے اللہ دا قرآن بولے آئے فرمایا قل انما انا بشر مثلكم یوحا الی اگر تیس آیت دا ترجمہ تسی سمجھ گئے نا تے میں تو انہوں سمجھا گا کہ تسی بڑے دانا لوگ ہو میں ترجمہ اس انداز نال کرائیں اللہ فرما دے لے میرے سونے محمد ایک عظیم انسان لے مگر نوری ملائک سونے تے لے کر کے آن دے اللہ دا پیغام نے میرے پاک محمد ایک عظیم انسان نے مگر سونے محمد تے نورانی ملائک لے کر کے آن دے اللہ دا پیغام نے اے عجیے دا ترجمہ پھر بابا جی سمسام رحمت اللہ علیہ کیوں پچھے رہ جان مولانا زاد صاحب نے دو ایک اشعار سنائے نے باقی انشاءاللہ میں پورے کر دینا اللہ اکبر بابا جی فرما دینے کہ آلوں تے شانوں سونا سارے جہانوں سونا پھر کو سبحان اللہ آلو تے شانو سونا سارے جانو سونا کس نے ورفانا پایا رتبہ بلند وانگوں سونا نبی دا چہرہ چودویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں سونا نبی دا چہرہ حسبوں تے نسبوں حسبوں سونا وسبوں تے قسبوں سونا حسبوں تے نسبوں سونا وسبوں تے قسبوں سونا تائیوں سمسام لبے چیزے پسند وانگوں سونا نبی دا چہرہ چودویں دے چند وانگوں کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگوں سونا نبی دا چہرہ